نعرہ تکبیر۔ خالق کائنات دا نام بڑا بلند ہے، بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، کل ایمان نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمنہ تے لعنت، جناب سیدہ دے قاتلاں تے لعنت، بآواز بلند صلوات۔ مومنین کرام، عزاداران امام مظلوم کربلا، دعا کو میرا مالک میرا خالق تمام مومنین دے اس فرش ذات ہے اپنی بارگاہ سے منظور فرماوے۔ بانیان دا پرخلوص اہتمام جتنا بھی خرچ اخراجات کر رہے ہیں، میرا مالک اپنی ربوبیت دا واسطہ ہی، اپنی عظمت و جلالت دا واسطہ ہی، محمد اور آل محمد دی عزت و عظمت دا واسطہ ہی، اس تمام نو اپنی بارگاہ سے شرف قبولیت عطا فرما۔ جتنے مومن قریب یا دور تو ٹور کے آئے حسین دی پاک اماں قدم قدم تے نیکیاں نصیب عطا فرماوے۔ جتنے مومن بیمار ہیں میرا مالک تمام نو صحت کلی عطا فرما۔ جتنے مقروض ہیں میرا مالک اپنے خزانے اور خاص کر والی خراسان دے خزانے چو اتنا عطا کر، ہر مومن موالی اس جہان فانی ان چھوڑن تو پہلے اپنے قرضے آپ ادا کر سکے۔ اپنی آخری حجت فرزند زہرا سرکار قائم آل محمد دا ظہور فرما، اساڑی گناہگار اکھیوں مولا دی زیارت نصیب فرما۔ ایک دفعہ مل کے سارے حضرات بآواز بلند صلوات پڑھو۔ چار 17 جناب دی خدمت۔ معنی عبادتوں کی بھی سرتاج ہے نماز، معنی عبادتوں کی بھی سرتاج ہے نماز۔ نماز پڑھنی چاہیے دیئے، نماز دین دا ستون ہے، نماز مومن دی معراج ہے، نماز جنت دی کنجی ہے، نماز انسانوں بے حیائی اور برائی تو روک دی۔ معنی عبادتوں کی بھی سرتاج ہے نماز، لیکن قبولیت کی بھی محتاج ہے نماز۔ کسی بندے نے بھی نہیں پتہ کہ میری نماز منظور ہے، قبول ہے، پڑھنا چاہیے۔ معنی عبادتوں کی بھی سرتاج ہے نماز، لیکن قبولیت کی بھی محتاج ہے نماز۔ مومن دی معراج کداں بنی کس بنائی، معنی عبادتوں کی بھی سرتاج ہے نماز، لیکن قبولیت کی بھی محتاج ہے نماز۔ ہم کو پتہ چلا ہے نماز رسول سے، گر دل میں ہے حسین تو معراج ہے نماز۔ حیدری، درود پڑھ لو سارے رات مل کے بآواز بلند۔ یوں تو روتا ہوا آیا ہر شخص جہاں میں، ہر بندہ اس دنیا تے جدوں آندا ہے اور روندا ہے۔ ساڑھے تو فتوے لگ دیں کہ شیعہ روندیں، بھائی جان رونا زندگی دی علامت ہے۔ اگر بچہ دنیا تے آندا ہے رووے نہ، چند شرطاں ہوندیاں، رووے نہ ماں باپ پریشان، حرکت نہ کرے پریشان، تے جڑے ساڑھے تے اعتراض لیندے رونا بدعت ہے گناہ، انہوں نے آکھ رہے ہیں یوں تو ہر شخص ہی روتا ہوا آیا ہے جہاں میں، خالق نے بھی گریے کو ہے معیار بنایا۔ خالق نے بھی گریے کو ہے معیار بنایا، تم اپنی خباثت سے بنے دشمن شبیر، اللہ نے تو ہر شخص آزادار بنایا۔ درود پڑھ لو سارے رات مل کے بآواز بلند۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
बुलंद सलवात। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़ कुल्ला शैअन फ़क़द्दरहू तक़दीरा। दरूद पढ़ो आले मोहम्मद दी ज़ात ते। अस्सलातु वस्सलामु अला मन कान नबिय्यन आदमो बैनल माए वत्तीन दब्बरहू तदबीरा। सलवात। होसियही व वज़ीरही व खलीफतही व वारिसे इल्मिही इल्मिल अव्वलीन वल आखिरीन अली अमीरुल मोमिनीन। नारा हैदरी। कपड़े वही, चादर वही, दस्तार वही है। थोड़ी गल समझा दे मां। खालिक दी आवाज़ है जबरील जी रब्बे जलील जल्दी कार मेरे महबूब नु आख अल्लाह पे आदा ही मक्का छोड़ मदीने चला जा। मक्का छोड़ मदीने चला जा। क्यों? मक्के दियां काफरां मुशरकां तेनू कतल करन दा प्रोग्राम बना दे। तू मेरा महबूब है, मैं अल्लाह गवारा नहीं करेंदा तेनू कोई आँच आए। जबरील आया है हुक्म खुदा लेके आके सलाम कीता है अल्लाह दा नबी बाद दरूदो सलाम अल्लाह पे आया हदाई। मक्का छोड़ मदीने चला जा, हिजरत कर ले। क्यों? मक्के दियां काफरां तेनू कतल करन दा प्रोग्राम बनाया है। अच्छा, अल्लाह दा हुक्म सुन के मोहम्मद मुस्तफ़ा दी आवाज़ आंदी ठीक है पालने वाले जिवें तेरी मर्जी, मक्का छोड़ मदीने जा। अच्छा मेरे मालिक ते मेरा बिस्तर देखिया दिन बिस्तर ते अली नू समा इसका बंदोबस्त किया है। ठीक है, अल्लाह दे नबी ने अल्लाह दा हुक्म मन के अपने प्यारे साहबियों नू इकट्ठा किया है। वो मेरे प्यारे साहबियों आओ मैं थोड़े नाल एक गल करनी है। सारे आए हुक्म अल्लाह दा नबी मेरा कटे कि आता है मैं करनी है हिजरत, मैं करनी है हिजरत। मेरा बिस्तर खाली है, जै समना होवे आओ, जै समना होवे आओ। जल्दी जल्दी दे नाल काफ़ी सारे बंदे अगे आए। अल्लाह दा नबी मैं हाज़र मैं हाज़र। हजूर मुस्कुरा भी रहे, इन्हां दे पासे देख भी रहे। मेरा कदे किया दे मेरे बिस्तर ते समना है बहुत बड़ी फजीलत है, मगर याद रखो ये एवें नहीं मिलती, इसका कोई ना कोई अजर देना पौसी। हुक्म अल्लाह दा नबी मेरा कदे कहता है मैं करनी है हिजरत। जेड़ा भी मेरे बिस्तर ते समसी काफरा हमला करना है, जो मोहम्मद सुता होया है उन्हें हमला करना है। हो सकता मर जाए, जले मरण का नाम आए जेड़े चंद अगे आए पीछे जाके खड़े अल्लाह दा नबी बड़ा औखा काम है। इतने ताई मेरे आका अमीरुल मोमिनीन लंगर आसमानो ज़मीन अंगुश्तरी अरशे मोहल्ला दनगीन हसनैन दा पाक बाबा टेके मैं हाज़र। मेरा कदे कहते याली मैनू पता है मैं तो हुज्जत तमाम की है, मत कल नू आखन मोहम्मद साढ़े कोलों पुछया ही नहीं, अपने वीर नू आप ही समा दिता है। ठीक याली समना है, मौला सारी रात समना है। हाँ याली सारी रात ही समना है। तो मौला मेरिया ये हज़ार हज़ार नफल नमाज़ा तू जान अल्लाह जाने, तू जान अल्लाह जाने। सम गए अली, टुर गए मोहम्मद मुस्तफ़ा। मक्के दे काफर अपने प्रोग्राम के तहत आए, आके इर्द गिर्द खड़े हो गए। अंधेरी रात है, सारी रात आदे तू वंज, वो आदे तू वंज। सारी रात एक बह को आदे रहे। सुबह की सफेदी जाहिर हुई है। मेरे आका बिस्तर तो उठन, चंद कदम टुरेन, एक बह को डेकिया दिन। कपड़े वही, चादर वही, दस्तार वही है।
چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے، حیران کھڑے ہیں سب مکہ کے کافر، حیران کھڑے ہیں سب مکہ کے کافر، سویا تو محمد تھا یہ جاگا تو علی ہے۔ درود پڑھ لو ساری رات مل گئی جی۔ دیکھیا دن کپڑے وہی، چادر وہی، دستار وہی ہے، چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے، حیران کھڑے ہیں سب مکہ کے کافر، سویا تو محمد تھا یہ جاگا تو علی ہے۔ درود پڑھو سارے رات مل کے آل محمد ہی ذاتے۔ حضور دی حدیث ہے، فرمان ہے محمد مصطفیٰ دا، اے مومنوں اے لوگو اپنی محفلانوں اپنی مجلسانوں زینت دیو، رونق بخشو میرے ویر علی دے ذکر دنال، میرے ویر علی دا ذکر، میں محمد دا ذکر، میں محمد دا ذکر، اللہ دا ذکر، تے اللہ دا ذکر عین عبادت ہے۔ تے اس سے حدیث نو کوٹ کر دیا ہویا میں ہن جناب نو ایک دو قصیدے سناواں مولا علی دی شان دے، ہے اجازت؟ تو جے تساں ایویں سننا ہے تو پھر ایک قصیدے اس طرح تو نہیں سنے جاندے جس طرح تسی سن رہے۔ درود پڑھ لو سارے دوران مل کے باواز بلند پھر۔ جناب فضا سیدہ دی کنیز، حیا دی حدیث، وفا دی بلقیس، ملکہ زنجبار، عصمت و طہارت دی پہرہ دار۔ میں اکثر آدھا ہوتا کوئی لفظاں دی ذاکری بھی سن لیا کرو، ہے نہیں کہ جڑا ذاکر زور لا کے پڑھے اس نو ہی داد دینی ہے۔ جی جی لفظاں دی محنت ہوندی ہے جی۔ اپنے ملک اچ بادشاہ زادی ہے، سارے جان دیو، میرے تو بہتر علم رکھتے ہو۔ ایک دن خیال آیا کہ چھوڑ اس دنیا نو، چھوڑ اس دنیا نو، جس دی خاطر تیرا دل چاہتا ہے وہ رستہ اختیار کر۔ اپنی رعایا نو کٹھا کیتا ہے، اپنے پترانو بلایا، 4 پترے نستے۔ میں تھوڑے نال ایک گل کرنا چاہنی ہاں، میں جا رہی ہاں یہ تخت چھوڑ کے۔ پتر دن اماں کدھر جا رہی ہو؟ میں اپنے علاج واسطے، سکون واسطے۔ دیکھیں دن اماں تو سکون نہیں، بادشاہ ہو تساں، میرا لال نہیں، اس سے سکون نہیں۔ علاج کرا لینے اماں، تو بادشاہ زادی ہیں، ساڑی چل دی ہے، لوگ ساڑی رعایا ہیں، کوئی ڈاکٹر حکیم اتھے بلا لینے ہیں۔ میری سینڈے کی اندینوں میرا لال جنہ ڈاکٹران کو لو میں جانی ہاں وہ آپ نہیں، انہاں دے کول لوگ چل کے جان دیں، انہاں دے کول لوگ چل کے جان دیں۔ اچھا میں جا رہی ہاں مدینہ محمد، میں جا رہی ہوں مدینہ محمد۔ اماں وہ بہت بڑے ڈاکٹر ہیں؟ ہاں میرا لال۔ اچھا ٹھیک ہے، تو میرا لال یہ تخت خالی ہے، تے ماں کیوں چھوڑ کے جا رہے ہو تخت؟ میری سینڈے کے اندن اگر تھوڑے وچ کسے چ قابلیت نہیں، یہ میری جتی ہے، یہ میری جتی رکھ دو، اگر اس تو بہتر کوئی بندہ مل جائے تو اس نے بٹھا دینا، ورنہ ہے جتی میری تخت دیں۔ حبش دی بادشاہ زادی حبش نو چھوڑ کے ٹر دی خرامہ سفر طے کریں دی ہوئی مدینے پہنچی ہے۔ مدینے پہنچی ہے، آئیے دروازے سیدہ پیر نہیں رکھیا، دہلیز زہراتے پیر نہیں رکھیا، میں پیشانی رکھی اس دیکھیں دیئے میں سنے ہیں کائنات دے بڑے لجپال۔ اتنے تائیں جناب سلمان دی دید پئیے جتھا کوئی مستور ہے ساڑھے علاقے دی نہیں، دوڑ دے ہوئے مسجد نبی وچنے اللہ دا نبی
نماز تو فارغ ہوئے کوئی کنیز ہے تھوڑے دروازے تے بہ کے رو رہی ہے. جناب محمد مصطفیٰ فرمائیں اچھا ٹھیک ہے آ گئی ہے. جلدی دے نال آئیں فضا دی پیشانی دہلیز زہرا تے جناب محمد مصطفیٰ میں آئے نا میں کنڈ تے ہاتھ رکھ کے سر تے پیار دے کے آدھے آ گئی ہیں میری دھی آ گئی ہیں. یاد رکھو کیڑی وڈی لج پالی ہے جو محمد مصطفیٰ جا نبی دھی آکے او کو فضا دن اندر لائن زہرا جی بابا میری دھی آدھی آویں نا تو میری بھین ہوئے اے ویکھ تیری بھین آ گئی ہے. جناب زہرا نال سلام دعائی ختم کراں روٹین بن گیا. ایک دن کام فضا کرے ایک دن جناب سیدہ نوکری کر دی رہی. مدینے دیا عورتوں نے پتہ لگ گئے کہ کوئی بی بی آئی ہے کوئی مستور آئی ہے سنے ہیں بادشاہ زادی ہے حبش دی شاہی چھوڑ کے آئی ہے تے اتھے آن کے سیدہ دے دروازے تے برتن دھو رہی ہے جھاڑو دے رہی ہے روٹیاں پکا رہی ہے. آؤ پتہ تے کریے کون ہے. تجسس ہوندہ ہے مستورات نو آئین ڈٹھا ہے جناب فضا اے جھاڑو دے رہی ہے. یہ بندے کہ السلام علیکم وعلیکم السلام ہیں بی بی تو حبش دی بادشاہ زادی ہیں. بی بی دی ہے نہیں ہاں ہون نہیں ہون تو میں سیدہ دے دروازے دی کنیز ہاں. اچھا بی بی تو جو اتھے آئی ہیں بادشاہ زادی ہیں اتھے آ کے جھاڑو دے رہی ہیں برتن دھو رہی ہیں نوکری کر رہی ہیں آخر وجہ کیڑی بنی ہیں تو بادشاہ زادی چھوڑ کے آ گئی ہیں بادشاہت. جناب فضا نے جڑا انہوں جواب دیتا ہے میں قصیدے دو شعر سنانے. ایک سلوات پڑھو سارے ذات مل کے آل محمد جاتے ہیں. نہیں میں نہیں سلوات دا آواز بہت کمزور ہے باواز بلند سلوات پڑھ لو. فضا دیکھیا دیئے لج پالا ایڈا کرم کما چھڑے آئے لج پالا ایڈا کرم کما چھڑے آئے. دیکھیا دل فضا ڈس کیڑا کرم کمایا بی بی دیکھیا دیئے لج پالا ایڈا کرم کما چھڑے آئے. احسان مخدوماں دینے میں میمونات نے احسان مخدوماں دینے میں میمونات نے بوہے اتے آئی ساتے فضا چا بنا چھڑے آئے. حیدری آئلی لج پالا ایڈا کرم کما چھڑے آئے. صلوات پڑھو آل محمد ذات. واقعہ بی بی تیرے بڑے بخت بلاندن بڑی عزتان بڑی عظمتان بڑی شانان اسا سنے آئے تیرے پتران بی بی آدھی ہاں کیا اپنے پتران بول گئی ہیں چلو وطن نو تو بھولنا ہے بندہ اولاد نہیں بھولدا. دیکھیا دیئے میں پتران بول گئی ہیں کدی یاد نہیں آئے دیکھیا دی کداں یاد ہی نہیں آئے. دیکھیا دن کیسی مائیں ماما دعاواں منگ دین مالک میں نو پتر عطا کر تو انہوں خالق دیتے نے تو چھوڑ آئیے. بی بی آدھیے چھوڑا نہ تے کیا کراں بھولا نہ تے کیا کراں. دیکھیا دیئے کیوں بھول دیئے میری سین دیکھیا دی کیڑی گل حسن حسین میرے آسے پاس رہندے نے یا علی مہربانی جناب فضا دیکھیا دیئے بھولا نہ تے کیا کراں کیوں حسن حسین میرے آسے پاس رہندے نے ود جاندے مان جدو اما میں نو کہندے نے ود جاندے مان جدو اما میں نو کہندے نے اس گل تخت تے تاج بھلا چھڑے آئے.
लजपाला एदा करम कमा छड़े आए सलवात अच्छा बीबी वाकई हसनैन शरीफैन जवाना ने जन्नत दे सरदार तेनू पुत्र छड़ देन मां छड़ें देन बड़ी इज्जत की गल है अच्छा तू इतने इख्तियारात रख दी आवें अपने मुल्क हबश इत्थे आई है कोई तेरे कोल इख्तियारात हैं तेरे कोल कोई इख्तियारात हैं जिद नहीं करनी 70 में वो पढ़नी है जिसते सैयदा दी मोहर लगी हुई है जान है शेर इस कसीदे दा अच्छा तेरे कोई इख्तियारात हैं फिजा डेकिया दिए जिन्हां दे घर आई हैं उत्ते कायनात दा निज़ाम चलें दिन जिन्हां दे घर आई हैं कायनात दा निज़ाम चलें दिन वो चलें दिन मगर तेरे कोल भी कोई इख्तियार फिजा डेके दी बहुत इख्तियार रख दियां हैं बीबी ये दसा तेरे कोल केड़े केड़े इख्तियारात हैं मेरी सैन डेके दी आओ दसा जदों चावा जन्नतां चो खाने मंगवावा मैं फिजा डेके दी आओ तेनू दसा मेरा इख्तियार की है जदों चावा जन्नतां चो खाने मंगवावा मैं हत्था नाल ज़हरा दे लाला नू खवावा मैं हत्था नाल ज़हरा दे लाला नू खवावा मैं कई बारी जबरील बुए ते रुका छड़े आए लजपाला आयदा करम कमा छड़े आए दरूद पढ़ लो सारी रात मिलके आले मोहम्मद जान फिर भी बावाज़ बुलंद सलवात पढ़ लो इन्हें दादी कनीज़ है तारीख का जुमला एक आले मुहम्मद के दरवाजे ते जितने भी गुलाम आए जितने भी कोई ज़र खरीद नहीं कोई भी ज़र खरीद नहीं कोई कित्थों दा बादशाह है कोई कित्थों दा बादशाह है कोई कित्थों दा है ये फिजा की गल की है हुण एक अली दा मलंगे अली दा शिया है नाम क्या है मीसम तम्मार मीसम तम्मार अली नाल बड़ा प्यार है मौला अली नूं भी इस नाल बड़ा प्यार है मैं अगर ना सरदार होवन ऐसे तो नौकर होवन ऐसे है इतना प्यार है अली लजपाल नूं अपने नौकर नाल अपने गुलाम नाल कि बाज़ औकात मीसम दे कोल आवना मीसम जी मौला तू कोई घर का काम कार निपटाया मैं तेरी दुकान पर करेना आए हाय मैं तेरी दुकानदारी करेना मीसम लगा जावे आ मौला हुण दुकान पर बह के खजूर बेचना ना जी कुछ भी नहीं सी कुछ भी नहीं सी मगर क्या है अकीदे और ईमान की मंजिलत ते है हायदरी अकीदा होना चाहिए अच्छा एक दिन मेरा आकड़े कहते मीसम जी मौला ये आना ज़रा बाहर चलिए बेटा आओ ना ज़रा बाहर चलिए मीसम नूं नाल ले अली लजपाल ने टुरदे टुरदे बाहर आए एक खजूरां दा बाग है ये मैं टुरदे जा रहे हैं एक पौधा है मीसम जी मौला ये क्या है हुण अली लजपाल दिलों के राज जानने वाला इमाम आदा मौला ये खजूर का पौधा है मौला फरमांदे जानदा है मौला मैं तो नहीं जानता तुसां दसो दे के मीसम
اس پروان چڑھنا ہے، ایک دن آنا ہے تینوں اس نال سولی لٹکایا جانا ہے، تینوں اس نال سولی لٹکایا جانا ہے۔ میسم آدھا مولا میرا جرم، میرا آقا فرمیندن میری ولا، ہائے ہائے ہائے، میری ولا، میری محبت۔ میسم دیکھے اندھا مولا بس، ہاں مولا دے قدمہ تے ہتھ لا کے دے حسنین دا پاک بابا ایک نہیں لکھ دفعہ خالق میں نوں زندگی عطا کرے، تیری محبت جاون واسطے تیار، تیری محبت جاون واسطے تیار ہیں۔ وقت گزردہ گیا، ویکھو اور میسم نو پتہ ہے کہ اس درخت دے نال میں نوں سولی لٹکایا جانا ہے۔ میسم صبح اٹھیا، فجر دی نماز پڑھیا، 2 رکعت نماز نافلہ پڑھیا، مولا دی دعا کر کے آویا، پانی دا مشکیزہ چاویا، اس تو آپ آبیاری کریندہ رہے، آپ اس دی آبیاری کریندہ رہے، پروان چڑھیا۔ وقت گزر گیا، حق میں وقت آیا، منکر علی دشمن آل محمد، لعنت کرے اللہ اس تے، ادائے نوکران سپاہیان بلایا کہ میری بات چاہیے، ہون تو میری حکومت ہے، ہون تو کوئی علی دا ورد کرنا لا کوئی نہیں۔ ادن ہے یا جی، ادھے ہے کون؟ اکھے نام اس دا میسم ہے، تو یہ کھجوراں دا کاروبار کردہ ہے، اندھا پکڑ کے لائے ہو، میسم نو پکڑ کے لائیں، اگے گے سپاہین پیچھے پیچھے نال میسم ہے، انہیں دربار لگا ہوا ہے، کرسی تو بیٹھا ہے، میسم اس دے سامنے آ کے سینہ تان کے کھڑا ہو گیا۔ جس ویلے میسم اس دے سامنے سینہ تان کے کھڑا ہو گیا نے، اس نے غصہ آیا ہے، ساری میری رعایا موجود ہے، میں نے سلام ہی نہیں کیتا اس دیکھے دا میسم تینوں پتہ نہیں بادشاہ میں ہاں، حاکم وقت میں ہاں، امیرے کا اس وقت میں ہاں۔ میسم دیکھے دا تیرے تے بھی لعنت، تیرے تخت تے بھی لعنت، تیری امیری تے بھی لعنت، میرا امیر علی لچین شاہ ہے، میرا امیر علی لجپال ہے۔ اور غصہ ہے میسم، تینوں پتہ ہے میں تینوں سولی لٹکا دینا۔ میسم آدھا تو آج آدھا ہے، تو آج آدھا ہے۔ غصہ آیا، لوگ جی میں موجود ہیں، میسم نو آدھا ہیں، سپاہیوں نو آدھا ہیں، دیوار دے نال کھڑا کرو اس نو، اس دے ہاتھ کھولو اس، میخاں ٹھوک دے اس، میخاں ٹھوکیں گئیاں، ایویں میسم ہے، ایویں لوگ بیٹھے ہوئے ہیں۔ ہون میسم جڑی گال کی تھی ہے میں جناب نو قصیدے چی سکا سوں۔ ایک سلوات پڑھ لو سارے رات مل کے آل محمد جاتے ہیں۔ بارے دیگر سلوات پڑھو۔ میسم انہاں لوگاں نے پاسے رہے کہ مسکرا کے کڑی گا لادا ہے، پئی سن دیئے دنیا ساری، پئی سن دیئے دنیا سارے، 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 میری زندگی علی تاواری، میں علی علی نہیں چھڑنا، نہیں چھڑنا، میں علی علی نہیں چھڑنا، نہیں چھڑنا۔ ایویں نہیں، گرمی ٹھیک ہے مگر سانو بھی گرمی لگ دی ہے۔ میسم مسکرا بھی رعایت اس بغیر دی اکھ پا کے اشارہ کر کے ادھا کڑی گل، پئی سن دیئے دنیا سارے، پئی سن دیئے دنیا سارے، میری زندگی علی تمہارے، میں علی علی نہیں چھڑنا، نہیں چھڑنا، میں علی علی نہیں چھڑنا۔ تیرے اندر ہے بغض بیماری، تیرے اندر ہے بغض بیماری، میرے اندر ہے عشق خماری، میں علی علی نہیں چھڑنا، نہیں چھڑنا، میں علی علی نہیں چھڑنا، نہیں چھڑنا۔ درود پڑھو آل محمد دی ذات سارے حضرات۔ اس بدبخت نو غصہ آ رہا ہے، میسم ہور غصہ دلا رہا ہے، دیکھے دمت نو سولی چڑھانا ہے۔ میسم اجے بھی من جا، اجے بھی میں نو امیر بن۔ میسم دیکھے دا ہے
تو آدھے میں نے سولی چڑھانا ہے میسم اندے پاسے دے کے کڑی گالا دائے جلدی کرتے جلدی ہوئے پورا او فرمانے جلدی کرتے جلدی ہوئے پورا او فرمانے تو جاتے سولی جڑ سے آنکھیں چلے مرانے آج سولی چڑھا سواری آج سولی چڑھا سواری میری پہلے تو ہے تیاری میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا درود پڑھو مل کے آل محمد دی ذات سارے حضرات ایڈے کیا دائے میسم تو آدھا نے میرے مولا نے ڈسیا ہے ہاں آدھا ہاں میرے مولا نے ڈسیا ہے بغیر اڈے کے آدھا میسم میں تینوں سولی نہیں چڑھانا آدھا ہو ہی نہیں سکتا میسم دے کے آدھا ہو نہیں سکتا دے کے آدھا میں تیرے مولا دا فرمان نو جھوٹا کرنا ہے میسم آدھا اللہ دی کائنات بدل سکتی ہے میرے مولا دا فرمان نہیں بدل سکتا میں تعریف کرنی اپنے مولا دی میسم اندے پاسے دے کے کیڑی گالا دائے مرشد میرا رہبر میرا کل ایمان علی مرشد میرا رہبر میرا کل ایمان علی جن دکھاتے کعبہ بنیا او قرآن علی جن دی عرشایوں تے سرداری جن دی عرشایوں تے سرداری جن دی اللہ دے نال ہے یاری میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا درود پڑھو مل کے آل محمد دی ذات تے دے صاحب مہربانی سیدزادہ آ گیا ہے اور محفل دی رونق دوبالا ہو گئی اچھا آدھے میسم اے ہو نہیں سکتا میسم آدھا ہے تو کرنا ہے آدھا میں نہیں کرنا زد ہو گئی جی میں مولوی دی ملنگ دی زد ہو جاندی ہے نا یہ میں میسم دی تیری زد ہو گئی میسم دے کے آدھا ہے جھلنا نہ تھی کملا نہ بان ویلہ ہی آجا آدھا نہیں میسم جیسے لے گال سنی ہے میسم ادھے پاسے دے کے گال کی تھی کیڑی جے میں تیری اصل ڈساوا ہو سے تو رسوائے جے میں تیری اصل ڈساوا ہو سے تو رسوائے دشمن میرے پیر علی دا مجرم تیری مائے تیری قسمت گئی ہے ہاری تیری قسمت گئی ہے ہاری میرے بختان دی ویکھی اڈاری میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا میں علی علی نہیں چھڑنا نہیں چھڑنا درود پڑھ لو سارے رات مل کے باواز بلند قبلہ صاحب تشریف لائن عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی رومن دا دنن 18 جیٹھ 10 محرم دا دنن چند منٹ انہاں نو رو لبیے جنہاں نو رومن والا کوئی نہ ہل مچ گئی لہ زنجیر گئے ہل مچ گئی لہ زنجیر گئے 1 سال شام دے وچو ہویا کیا ہے 1 مہینہ دے کے اندر سجاد میں تیریاں قیدہ رہا کرنا وطن تے لگا وانچ جی میں مرضی زندگی گزار
جسلے آکھیا جی میں مرضی ہے زندگی گزار باکر دا بابا کئی باری بیٹھا ہے کئی باری اٹھے آئے لیکن آدھا قیدی جدہ کسے قیدی دی قید رہا ہوئے خوش ہوندہ ہے تورا ترونی شروع کیتی ہے میرے آقا نے جسلے آکھیا ہے کیویں گزارا دیکھیا لائیں خوشی دنال وطن تیوانج میرا کہیں دے پاسے دیکھیا دے بہوں جشن منائے نی شام دے وچ وہ میرا اکبر قتل کرا کے ہن معافی مانگ دائیں بے غیرت میرا سارا گھر لٹوا کے سیدہ دے بہوں جشن منائے نی ہے وہ شام دے وچ وہ تے میرا اکبر قتل کرا کے ہن معافی مانگ دائیں بے غیرت میرا سارا گھر لٹوا کے سیدہ دا میری بیوہ بھین دا داج لٹائی کل عرب دی فوج مگا کے کیا انج بھی لوگ کریں دین مہمان کو گارے بلوا کے او میری بیوہ بیل دا داج لٹائی کل عرب دی فوج مگا کے سیدہ دا کیا انج بھی لوگ کریں دین مہمان کو گارے بلوا کے سیدہ کیا دائے کافلے دا وارث میں نہیں میری پھوپھی ہے اگر میری پھوپھی اجازت دے وے میں کہتا رہا منیسا ورنہ نہیں سیدہ ایسے دروازہ زندان آکے میرے آقا دیکھی انہوں پھوپھی اممہ مبارک ہوئی میری سینڈے کہیاں دی سجاد کہیاں مبارکہ دینا ہے میرا اکبر والا آئی میرا عباس والا آئی سیدے کہیاں دا پھوپھی اممہ ولیت کوئی نہیں یزید ساک مفاتح منے آئے یاد رکھنا مومنو فاتح وہ منے دا جڑا شکست کھا جائے علی دی دے کیا دیئے سجاد اس نو آکھ اگر سانو فاتح منے دائے جڑا فاتح ہوئے اپنی شرطاں رکھیں دائے میری چند شرطائیں اگر منظور کریں دائے میں رہائی منے ساں ورنہ زینب دی قبر سے شام دے زندانے چ بنسی سید آیا دیکھے نا پھوپی اماں کیڑی کیڑی شرط بھی بڑے کیا دیئے پہلے ایک مکان ملے میں بھرا دا ماتم کرنا ہے میں مجلس کرنی ہے دوسرا سینڈے کیا دی سر شہیدان دے ملن لٹ کر بلا دی ملے بشیر مہاری ملے جلے مہاری دا نام آیا ہے باکر دا بابا رو کیا دا پھوپی میں مہاری جو ہاں بے مہاری دی کیوں ضرورت ہے میری سینڈے کیا دی سجاد جلے میں پہلی واری اس بغیرت دے دربار چ گئیاں ہر کوئی آدھا ہے مارو مارو ایو باغی دیاں بھینین اے بشیر جڑا پانی دی مشک چاہ کے بازاری ترکار ودا کرندہ جلے میرے قریب آویا اکھاں تے ہاتھ رکھ کے رو کیا کہ علی دی کربلا بھراما دے رلے مر گئی ہویا نہ شام دے شہرہ میں آ نہ باغی دی بھینٹ سڑا میں آ میں جاننی ہوں بشیر مومنے سید آیا ہے میری پھوپی دے چند سوالن چند شتن آدھے کیڑیاں مکان دیکھ دے دیساں لوٹ کر بلا دی آدھے جڑی بچ گئی ہے لے لے باقی دی قیمت پال ہے کیوں سجاد لٹنا لے کوئی ایک ملک دا نا کوئی کتھوں دا وسدا کوئی کتھوں دا وسدا سر شہیدان دے او بھی دیساں بشیر مہاری او بھی دیساں چھوڑ دیتا سارا مضمون قبلہ صاحب آگئن مل گئی لٹ کر بلا دی سب تو پہلے سر شہیدان دے آئین میرے آقا نے کیڑا کم کیتا ہے پہلے باب حسین دا سر چایا ہے سید ٹردہ ٹردہ پھوپھی اممہ دے کولا کیا دا پھوپھی اممہ تیرا بھرائے میرے بابے دی خون دی وارث تویں بابے دا سر قبول کر میری سائن نے سر لے آئے رونا شروع کیتا ہے ہر مقتول دا سار اس دیوار سانو دیتا ہے جلے سارے سار دے دیتن دو سار بچ گئن اوشیو کہندے سارن سجاد روندہ بھی ہے دیکھیا دا توانو کہندے کول بھیجاں کہندے کول ٹوراں آخر سیدتوں میں سر چاہ کے
ٹردہ ٹردہ پھپھی زینب دے کول آیا ہے دیکھیا دے پھپھی اماں تیرے پتران دے سارن اے اپنے پتران دے سار لے میری زینڈے کی علی سجاد میں اکبر دا صدقہ دے دیتے میں سار نہیں لینے میرے آقا دی آواز آنی او باپے جائی تیرے پتران دے سارن پتران دے سار لے جلیں 11 محرم نو ہور دلاش تے گئی ہیں حبیب دلاش تے گئی ہیں جان بچڑا کر کے رنی ہے میں دے داریاں تیرے پتران دیاں لاشاں کئی گا زمین تو چلی دیاں روکیاں دنے ماں ایک واری گال لائی ونجیا دنیا نو پتہ لگ ونجیا بی بی زینب دی جوڑی ماری مل گئے نثار اس تو بعد لٹ کربلا دیاں چادرائیں میرے آقا نے چادرہ تقسیم کیتیاں سب تو بعد سید نے زیور تقسیم کرنا شروع کیتے پہلا زیور چاہیا ہے پہلی سینوں دیتا ہے ہر بی بی نو زیور دیتا ہے ایک زیور بچ گیا ہے باقی دا بابا زیور بھی دے دا ہے روندہ بھی ہے میں غریبہ والے قبرستان دے پاس جبوں کر گیا دا تیری بھی قسمت میری بھی قسمت تو بھی غریب ہے میں بھی غریب ہاں اوشیو پھرا روندے ہون بھینا کنو برداشت نہیں ہوندہ میری سین کبرا آئیے میں دیکھی اندھی پھپھی میرا ایکو ویر ہے یو بھی مرن والا ہے اللہ جانے سجاد دے کول کیڑی چھائے جڑی بار بار چمدائے اکھیاں دے نال لیندائے روندائے میری سین آئیے دیکھی اندھی سجاد جی میری موسنا پھپھی تیرے کول کیڑی چیز ہے جنو رونا ہے دیکھ سید دیوانا نہیں پھپھیاں ماں پہلے میری ماں رباب نو آنکھ کانڈ کرے سینڈے کیا دی رباب پتر پہ آیا دائی کانڈ کر میری سینڈے کیا دی میرے مان جو مک گئن میری سینڈ نے کانڈ کی تھی اس حسب عادت سید نے زیور چمے آئے اکھیاں دے نال لائے آئے پھپھی دے پاس دے کیا نا پھپھی اماں دعا کر سجاد مار ونجے میرا لال ہے کیا آئی سیدوں میں دے کیا دائے اے دور ہے ن بھین سکینہ دے او جڑے بھرے ہوئے رات دے نالے چاہ دے وہ پا تمہا کبرا کوں گنے بھین داما آل سنبھالے